جمعے دی اذان دا ویلا ہے، میرے امام فرمان لگے ہٹ میرے سینے تو منو جی نانے دی دتی ہوئی اذان ہے نا میرے کنا دے اندر او دی لاج رکھ لیندے، منو دو سجدے ادا کر لیندے۔ ادھروں سکینہ کہہ رہی نے سواریے نہ چلنی، اج سکینہ یتیم ہو جائے گی، ظلم دا خنجر چلیا، میری امام دی شہادت ہو گئی۔ کل بھی حسین زندہ باد سی، اج بھی حسین زندہ باد ہے۔ شہادت حسین، واقعات کربلا، انہا چیزاں کو سن کے آنسواں دا سیلاب آ جانا یا رونا اس گل دی دلیل ہے کہ یا اللہ اسی کل بھی حسینی ساں، اسی اج بھی حسینی ہاں، قیامت دے دیاڑے سانو حسینی اٹھائے۔ عزیزان اکرامی قدر، اج لوگ طرح طرح دی گلاں کردے نے، میرے امام دی قربانی دا صلہ ویکھو، جڑا دین اج اپنی اصل اندر موجود ہے تے امام دی قربانی دا صلہ ہے۔ اج مسجداں اندر رونق ہے، اسلام دا پرچار ہے تے اے کرب و بلا دے اندر جڑے 72 تن قربان نے کوئی انہاں دا صلہ ہے۔ یزید دی فکر تے بھی لعنت ہے، یزید دی سوچ تے بھی لعنت ہے، یزیدی کردار تے بھی لعنت ہے تے یزیدیت تے لعنت، حسینی سوچ تے بھی خدا دا سلام، حسینیت تے بھی خدا دا سلام، حسینی سوچ تے بھی خدا دا سلام تے حسینیاں نو بھی خدا دا سلام۔ یزید کل بھی مردہ باد سی، یزید اج بھی مردہ باد ہے، قیامت تک مردہ رہے گا۔ حسین کل بھی زندہ باد سی، حسین اج بھی زندہ باد ہے، قیامت تک نعرہ بجتا رہے گا۔ آنکھ دی ٹھنڈک دندا چین، اے امام مقام امام حسین دی قربانی دا صلہ کیا جو قرآن ساڈے سامنے موجود ہے۔ اذاناں ہو رہی نے، سب کچھ ہو رہا ہے۔ عزیزان گرامی قدر سنو، کون حسین ابن علی جنہ 72 تن قربان کر کے اپنے نانا جان دے دین نو نئی زندگی عطا فرمائی۔